جیہڑا گانے دا نا آخری سین جتھے سدھو بھائی اپنا اوہی لال شرٹ، پرنا بنھ کے تے نیلی چپلاں پا کے آندا وا تھار چ بہن واسطے، اوہ سین یار اک وار دل نوں پھڑ کے نا جھنجھوڑ دیندا وا، ٹھیک ہے نا، کیونکہ اوہ سین ہی بہت دکھی ہے یار۔ ایداں لگدا وا وی کاش کوئی بندہ ایتھے روک لیندا سدھو بھرا نوں جان لگیا نا، کیونکہ اوہ سین وچ درد ہی اینی ہیگی ہے، تہانوں میں بیان نہیں کر سکدا ہیگا۔ کاش اودوں کوئی بندہ اودوں ہوندا جے روک لیندا سدھو بھرا نوں، سدھو بھائی نہ جاندا باہر تھار تے بہہ کے۔ باقی گانے دی گل کریے تے کمال ہوندا ہی آ۔ ویڈیو وی بہت زیادہ کمال بنی آ، بہت زیادہ کمال بنی آ۔ VFX لا کے AI نال کم کیتا گیا وا تے میں کہندا وی واہ واہ کم کیتا یار اوہناں نے۔ سدھو بھرا the management team نوں وی سلام آ، سدھو دے فادر صاحب نوں وی سلام ہیگا وا، جنہاں نے اس عمرے وی ہمت نہیں ہاری ہیگی تے سدھو بھرا دے جسٹس واسطے وی کم کر رہے آ۔ میں کہندا وی یار کمال آ یار۔ سو ڈیٹ ایڈا مشکل وقت چ گانا کڈھنا، اوہ وی ایڈا وڈا گانا کڈھنا، اس توں بعد یار ایہہ کداں ہو رہیا وا، سمجھو گل باہر ہیگی آ۔ اج وی میری اکھاں سامنے اوہ آخری سین آندا پیا وا جس وچ سدھو بھرا تھار چ بہندا وا۔ اوہ سین جدوں بنیا ہونا وا، سوچو وی سدھو بھائی دے فادر صاحب نے کداں اوہ سین کیتا ہونا، کداں اوہ چیز نوں مینج کیتا ہونا۔ جدوں سدھو بھائی نوں اوہناں نے روکیا سیگا وی رک جا، گانے دے وچ اوہ جیہڑا سین کیتا اوہناں نے، میں کہندا ایہہ دل خون دی اکھیں روندا، قسم والی گل آ، اوہ سین دیکھ کے۔ تے ٹرو میکرز جنہاں نے ویڈیو بنائی آ، اوہناں نے وی بڑا اچھا ایہہ کم کیتا، جنہاں نے ویڈیو کڈھی آ ایہہ جی۔ تے دی کڈ سب نے، باقی جیہڑی ٹیم ہیگی آ، سب نے اچھا کم کیتا وا۔ تے ماشاءاللہ اک واری فیر دوبارہ توں سدھو بھرا نوں زندہ کرتا وا۔ انشاءاللہ تعالیٰ گانے آندے رہن گے ایویں ہی۔ تے سدھو بھرا دا آفیشل یوٹیوب چینل تے گانا آیا پیا وا، سو جا کے سنو، جا کے دیکھو، ٹھیک آ۔ اللہ حافظ۔